ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی الحمد للہ نحمده ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا محسن انسانیت امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے محترم بھائیوں، ساتھیوں، بزرگوں اور میری قابل صد احترام ماں و معززات بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال اس بے مثال
اور عظیم الشان سلسلے نو جڑا اللہ نے مومنہ دی بھلائی اور ہدایت واسطے جمعے والا دن ایک خطبہ فرض قرار دیتا، اللہ اپنی رحمت نال انہوں قبول و منظور فرمائے۔ میری تواڈی حاضری بیان کرنا سننا سنانا اللہ دنیا آخرت دونوں جہان دی بہتری دا سبب بنائے۔ جس طرح کہ تانوں اس بات دا پتہ ہے کہ تواڈی مسجد دا بے ادنا جہا طالب علم قرآن و حدیث دی روشنی اندر پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ حضور کی مکی زندگی عرض کردہ چلے آ رہا ہاں، اور پیارے پاک پیغمبر آمنہ دلال عرب دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی دا اج میرا 6واں خطبہ ہے۔ میں دسیا انشاءاللہ میں 10 خطبے اپنے حضور کی مکی زندگی انشاءاللہ مکمل کرنے نے، اور تہاڈا ذوق اور شوق اس بات تے دلالت کردا ہے کہ اللہ دے پیارے پاک نبی دی سیرت، حضور دی زندگی، پھر آپ دی زندگی دا ہر پہلو انہوں اپنے واسطے مشعل راہ بنانے دی خاطر تشریف رکھ دے ہو۔ میں اللہ دی بارگاہ اندر دعا کرنا کہ اللہ اے دینی اس جذبے نو اس شوق نو اللہ اپنی بارگاہ اندر قبول فرما لوے۔ لو جناب حضور صلی اللہ علیہ وسلم دی مکی زندگی دا 6واں خطبہ، اور بات ایتھوں تک پہنچی سی کہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پریشانیاں تکلیفاں دکھاں دا مرکز تے محور بنے ہوئے، دین دی خاطر پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے بڑے بڑے ظلم ڈھائے جا رہے نے۔ اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے گل وچ صافہ پا کے گھٹیا جا رہے ہے۔ پیارے نبی دیاں اکھاں سرخ سرخ ہو کر کے باہر ابل آئیاں۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو پتا چلیا، دوڑ دیا ہوئے آئے اور تکے دے کے عقبہ بن ابی معیط نو پراں کر دے سن، اور نالے فرما رہے سن اتقتلون رجلا ان یقول ربی اللہ، کیا تسی اس بندے نو مار دے ہو جیڑا ربی اللہ دا نعرہ بلند کردا ہے۔ جی گل ایتھے پہنچی سی نا۔ اللہ دے پیارے پیغمبر نے دین دی خاطر کتنیاں کتنیاں مصیبتاں برداشت کیتیاں، کتنے کتنے دکھ اٹھائے اللہ دے پیارے نبی نے صرف دین دی خاطر۔ پیارے پاک پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سونے پیارے پاک نبی اور حضور دے منن والیاں تے مصائب دے پہاڑ تولے جا رہے نے، اور کدرے حضرت عمار بن یاسر اور انہاں دے والدین نو تکلیفاں دتیاں جا رہیاں نے۔ انہاں دا جرم کی سی؟ انہاں نے اللہ دی توحید اور پیارے محمد دی رسالت نو من لیا سی۔ صرف اے انہاں دا جرم، اس جرم دے بدلے اندر انہاں نو اتنیاں تکلیفاں دتیاں جا رہیاں نے۔ ابو جہل دنیا دا ملعون ترین انسان، ایک نمبر دنیا جہان دا بیوقوف تے پاگل بندہ، وہ میرے پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے پاک نبی دے صحابہ جیڑے دین واسطے اپنے آپ نو وقف کر چکے نے، اور انہاں صحابہ دے خانداناں نو تکلیفاں پہنچاندا ہے۔ یہ ویکھو حضرت عمار بھی مسلمان ہو گئے، انہاں دے والد محترم یاسر بھی مسلمان ہو گئے، انہاں دی امی محترمہ جناب سمیہ بھی مسلمان ہو گئیاں، اور ابو جہل انہاں نو سخت تکلیفاں دیندا ہے۔ اس قدر سخت ترین دھوپ دی گرمی اندر پتھریلی زمین تے لے جا کے او دی دھوپ دی تپش نال سزا دے رہے ہیں، تکلیف پہنچا رہے ہیں۔ ایک مرتبہ اللہ دے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم
پیارے نبی دا گزر ہویا، حضور قریب دی گزرے، پیارے نبی نے وہ تکلیفاں ویکھیاں، حضور صلی اللہ علیہ وسلم انہاں تکلیفاں نو ویکھ کے پیارے پیغمبر آپ دیدہ ہو گئے، حضرت دی آنکھاں چو آنسو چل پے اور آپ آنسو بہاندیاں ہویاں رو کے حضرت نے فرمایا کہ اصبروا یا آل یاسر، اصبروا یا آل یاسر ان موعدکم الجنہ۔ فرمایا آل یاسر ذرا صبر کرو، صبر کرو، صبر دے بدلے اللہ نے تواڈے نال جنت دا وعدہ فرمایا ہے۔ اتنیاں تکلیفاں دین دی خاطر ان لوگاں نے اٹھائیاں، پیارے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب نبی آمنہ دے لال عرب دے در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے نے صبر والصبر ثوابہ الجنہ، صبر دا بدلہ اللہ نے جنت رکھیا ہے۔ ہن پیارے پاک نبی دے اے پیارے جے صحابی ہیں تے غریبڑے جے، مگر اللہ دی توحید نو مندے ہویاں، نبی دی رسالت دا اعلان کردیاں ہویاں، ماراں کھاندیاں ہویاں، ظلم برداشت کردیاں ہویاں، بالآخر ظلم دی تاب نالیاں دے ہویاں جاسر جام شہادت نوش فرما جاندے نے۔ انہاں دا حال وکھانے دی خاطر انہاں لوگاں نے سمیہ نو بلایا، ویکھ سمیہ پھر یاسر نو سنگلیاں اندر بنیا ہویا، سنگلیاں اندر جکڑیا ہویا ہے، ان قریب انہاں نو تہو تے کر دیتا جائے گا، ان قریب انہاں دی گردن اڑا دیتی جائے گی، ظلم کردیاں ہویا انہاں نو موت دے گھاٹ اتار دیتا جائے گا۔ ادھروں بی بی سمیہ آئیاں، لوگ سمجھدے نے سمیہ بے حوصلہ ہو جائے گی، یکدم چیخ نکلے گی، کہے گی یاسر ایہو جے کلمہ پڑھن تو ویسے ہی چنگے ہاں، انہاں نے حجتاں کر دیاں ہویاں، یا جناب اے تانے مار دیاں ہویاں، غصہ دلان دیاں ہویاں، جناب سمیہ نو آکھیا سمیہ ادھر ویکھے نا تیرا سہاگ لٹ چلے آئے، ان قریب تیرے شوہر نو جناب موت دے گھاٹ اتار دیتا جائے گا، انہوں جو کچھ سمجھانا ہے سمجھا لے، شاید اپنی بات تو بعد آ جاوے، مگر جناب سمیہ دی غیرت ایمانی تو قربان جاواں، حضرت سمیہ آندے ہی بول دیاں نے، کہندیاں نے وے میرے یاسر بے حوصلہ نہ ہو جانا، ہمت ہار نہ جائیو، اللہ تبارک و تعالی دی رب سونے دی مدد صبر کرن والیاں دے نال ہے۔ اللہ نے وعدہ کیتا ہے، میں گل ایتھے بیان کر رہا سا پچھلے جمعے اندر، رب نے وعدہ فرمایا ہے ان لوگاں نال کہ جنہاں نے ایک ویری اپنے رب نو رب کہہ لیا ہے، ان الذین قالوا ربنا اللہ، ایک ویری آواز لا دیتی، پھر ثم استقاموا، پھر ادھے ڈٹ گئے، اللہ کریم نے فرمایا ان لوگاں تے انعام کجدا ہویا، تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ پھر انہاں نو فرشتے مبارکاں دیندے نے، ان قریب اللہ تانوں اس جنت نو او جنت عطا فرمائے گا، اس جنت دا مالک بنائے گا جہدا تواڈے نال وعدہ کیتا سی۔ الغرض اے جناب یاسر دا حال ویکھ کر کے جناب سمیہ مزید حوصلہ دیندیاں نے، کہندیاں نے یاسر گھبرانے دی لوڑ نہیں، پریشان ہونے دی لوڑ نہیں، جنت تیرا انتظار کر رہی ہے، اللہ نے
جنت دا وعدہ فرما چھڑیا ہے۔ اللہ دے نبی آواز دے کے آکھیا سی اے آل یاسر صبر کرو، میں محمد اعلان کر رہا جے کہ اللہ نے تانوں اے دے بدلے اندر جنت عطا فرمانی ہے۔ مزید حوصلہ ہویا حضرت یاسر رضی اللہ تعالی عنہ انہاں تکلیفاں نو اٹھا دیا ہویا، تکلیفاں برداشت کر دیا ہویا، اس سے جناب ظلم دا شکار ہو گئے، جامع شہادت نوش فرما جاندے نے۔ ہن جناب سمیہ دیاں واریاں آ گئیاں، حضرت سمیہ لکڑیاں سر تے رکھیاں ہوئیاں، ایویں جناب اپنی آبادی وال اپنے شہر وال آ رہیاں نے، گھر وال آندیاں نظر آئیاں، آبادی تو باہر آندیاں ہوئیاں نظر آئیاں۔ ابو جہل آندی سمیہ نو بول کر کے آکھدا ہے، کہندا کون رستہ جانے والی؟ جناب سمیہ بولیاں، کہندیاں نے انا سمیہ تو امت رسول اللہ، میں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نکرانی، میں نبی دی نوکر، میں نبی دی غلام سمیہ جا رہی ہاں۔ کہندا کون نبی محمد؟ انا شریع محمد، میں محمد دا دشمن، میرے نال کوئی گل کرے مگر قربان جاواں سمیہ تیری عظمت تو اتنی اللہ نے ایمان دی خیرت رکھی ہے۔ جناب سمیہ اندر ایویں لکڑیاں سٹ دیندیاں، اپنی پیشانی تو پسینہ پونج دیاں نے، پسینہ پونج کر کے آواز للکار پاندیاں نے، کہندیاں نے وے ظالماں اپنی گندی زبان نو بند کر لے، اپنی پلید زبان نو لگام دے لے، میں تیری گندی زبان وچوں پیارے آقا دا اتنا پاک نام توہین امیز لہجے نال سننا برداشت نہیں کر سکدی۔ اے ابو جہل سی، ابو جہل پاگلاں بیوقوفاں دا سردار ہیں جی، جاہلاں دا بھی باپ، اے لقب پایا گیا سی نا، ہر کم ادا الٹ ہوندا سی۔ اللہ اللہ اللہ، انہیں جناب سمیہ نو پکڑوا لیا، حضرت سمیہ اینو جناب زمین تے لٹا دیتا گیا ہے۔ اونٹ منگوائے، 2 اونٹ منگوائے، ایک لات سمیہ دی ایک اٹھ نال بنا چھڈی، دوسرے اٹھ نال بنا دیتی۔ کہندا سمیہ اجے بھی ویلا ہے، اجے بھی وقت محمد دا کلمہ چھڑ دے، ورنہ یاد رکھ لے میں نیزہ مار دیاں گا، ایک پاسے ایک اٹھ نو دوڑا دینا ہے، دوسرے پاسے دوسرے اٹھ نو دوڑا دیاں گا، تیرے 2 ٹکڑے ہو کر کے رہ جان گے۔ جناب سمیہ اس ویلے للکار پا کے بال اعلان ببانگے 2 لفظ کر دیاں نے، کہندیاں نے ظالماں اے تے ایک جان دے بارے اندر آکھ رہے ہیں، ایہو جیاں ہزاراں جان میں اللہ تے اللہ دے رسول دی محبت تو قربان کر دیواں۔ اے نہیں کہ ایویں آکھی جانا صدقے جاواں تے واری جاواں تے گل گل منن والی کوئی نہیں، جان دینا تے بڑی دور دی گل ہے نا، 2-4 روپے بھی صدقے جاواں تے واری جاواں کہن تو بعد بھی نہیں جیب چوں کڈنے، اوویں صدقے نہ مسیتے آنا نہ کوئی نیکی دا کم کرنا۔ لیکن یاد رکھو ویریو بھائیو، انج نہیں ویکھنا، توجہ فرمانا، اے تے لوگ سننا اللہ اکبر اللہ، کس قدر انہاں لوگاں دا ایمان مضبوط سی۔ جناب سمیہ نو انہیں بلا مبالغہ ایویں دی بات نہیں ہے، جناب سمیہ نو نیزہ ماریا، اللہ اکبر، جناب سمیہ دے نیزہ ماردا ہے اور اونٹاں نو دوڑاندا ہے۔ جناب سمیہ دے 2 ٹکڑے ہو کر کے رہ گئے، مگر فیصلہ بادیو حضرت سمیہ دے خون دا قطرہ قطرہ شہادت دے رہے ہے، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ۔ جان قربان کر چھڑی مگر ذرہ برابر لچک پیدا نہیں کی تھی۔ میرے پیارے نبی نے کنج دا کردار بنایا، کہو جا معاشرہ میرے نبی نے تشکیل فرمایا۔ حضور صلی اللہ علیہ وسلم دی صحابیہ سب تو اسلام اندر پہلے نمبر تے شہید ہونے والی سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش فرما دیندیاں نے۔ ادھروں عمار تے ظلم کیتے کرنے شروع کر دیتے
جاندے نے انہاں نو کدی دھوپ دی سخت ترین گرمی اندر لٹا دیتا جاندا ہے کدے سرخ قسم دے ایویں پسینے تے پتھر جو سینے اتے پتھر رکھ دیتے جاندے نے حضرت عمار پسینے نال شرابور ہوندے نے جسم زخماں نال چور چور ہوندا ہے مگر حضرت عمار اے دے باوجود بھی اللہ دے نبی نال محبت کرنے تے مجبور نے سبحان اللہ اے دین نال ایڈا پیار ان لوگاں دا میں عرض کر رہا عمار نو کدی پانی اندر ڈبویا جا رہا ہے مشرکین آکھدے نے اوے عمار اگر محمد نو گالی نہ دیں گا یا ساڈے لات اور عزا دے بارے اندر کلمہ خیر نہیں آکھیں گا اسی تینوں نہیں چھڈاں گے عمار نے مجبورن ایک دن انہاں دی گل مننی لئی اپنی جان بچانے دی خاطر منہ چو زبان چو کلمہ کہی چھڑیا مگر اے دے بعد اسے ویلے روندیاں اللہ دے نبی کول حاضر ہویا جایا عمار دیاں چیخاں بلند ہو رہی ہیں اللہ دے نبی فرماندے نے صحابیو ویکھو کون بندہ روندا رہے فوراً عمار اتنے تک دکھائی دیتے حضرت نو رو رہے میرے نبی دے اگے رو رہے نے نالے عرض کر دینے اللہ دے نبی جی حضرت معاف فرما دینا حضور معذرت حضرت عمار بول رہے نے اکھاں چو آنسو چل رہے نے کہندے نے معذرت کردیاں ہویاں اور روندیاں ہویاں اللہ دے نبی کول حاضر ہوئے اللہ دے نبی انج مجبوری بن گئی مگر ہونا تے انج چاہیدا سی جویں امی نے جام شہادت نوش کیتا جویں میرے باپ نے جام شہادت نوش کیتا اسی طرح میں بھی جام شہادت نوش کر لیندا مگر انج دا کلمہ زبان تے نہ لیاندا ادھروں اللہ تبارک و تعالی نے اسی ویلے میرے پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرمایا انہاں لوگاں دی ان اس پیارے دی بات نو اللہ کریم نے 11ویں سپارے اندر جناب اللہ تبارک و تعالی نے اے دے بعد 14ویں سپارے اندر بھی سورت نال اندر اور انداز نال اللہ کریم نے 106 نمبر ایت اندر فرمایا من کفر باللہ من بعد ایمانی الا من اکریا وقلبہ مطمئن بالایمان فرمایا او بندہ جڑا اسلام لے آنے دے بعد من کفر باللہ اللہ نال کفر کر لیندا ہے کدوں من بعد ایمان ہی اپنے ایمان لے آنے تو بعد الا من اکریا انہوں مجبور کر دیتا گیا ہے وقلبہ مطمئن بالایمان مگر او دا دل ایمان تے مطمئن ہے فرمایا کوئی مذائقہ نہیں انہوں کوئی گرفت نہیں اس معاملے اندر اللہ تے دلاں نو جاندا ہے نا اللہ کریم نے فرمایا گھبرانے دی لوڑ نہیں میرے محبوب اپنے اے منن والے عمار نو آکھ دیو پریشان نہ ہو دل تے تیرا اللہ دی توحید تے گواہی دیندا ہے اللہ دلاں نو جاندا ہے کوئی گل نہیں کوتاہی ہو گئی لغزش ہو گئی اللہ فرمایا کوئی گرفت نہیں ہوئے گی تینوں کوئی کسے قسم دی بات پرس نہیں ہوئے گی حضرت فقیہ جیسے صحابہ نو پیراں وچ رسیاں پا کے الٹے منہ کر کے گھسیٹیا جا رہے ہیں بازاراں وچ کھچی پھردے نے کدھر خباب بن ارت نو انہاں دے بالاں نو نوچیا جا رہا ہے سختی نال زور نال گردن مروڑی جا رہی ہے کئی بار دہکتے ہوئے انگاریاں تے لٹا دیتا جاندا ہے حضرت خباب بن ارت فرماندے نے کنی ویری انج ہویا کہ میری چربی پگھل کر کے اگ دے انگارے بجھے مگر مینوں ظالم اٹھا کر کے اور انگارے تے پا دیتا کردے سن حتیٰ کہ میری ہڈیاں تو گوشت غائب ہو گیا میری ہڈیاں ننگیاں نظر آن لگ گئیاں اور پھر انگاریاں تے لٹا دیندے اتے پتھر بھی رکھ دیندے کدھر اٹھ نہ سکن ہل جل نہ سکن ادھروں بی بی
زنیرہ جیسیاں لونڈیاں کھٹیاں پیاں نے شکنجیاں اندر ابو جہل دا زنیرہ یا تے محمد دا دین چھڑنا ہوئے گا یا اپنی جان گوا لیں گی. بی بی زنیرہ نے آواز لائی کہندی او ظالماں اے گردن تے کٹی جا سکتی ہے مگر محمد دے دین تو موڑی نہیں جا سکتی. ظالمہ کہو جیاں باتاں کر رہے ہیں. یہ فوراً لوہے دیاں دو سلاخاں گرم کر لیندا ہے. انہاں سلائیاں نو لے کے ایویں سرخ ہو گئیاں سلائیاں نو لے کے کھڑا ہو جاندا ہے. کہندا ہے زنیرہ ویکھ رہی ہیں اے دو سلائیاں گرم کر کے لے آیا. اگر محمد دا کلمہ نہیں چھڈیں گی میں تیری آنکھاں وچ سلائیاں پھیر دیاں گا. اکھاں کولو ہاتھ دو بہ لیں گی. بی بی زنیرہ اس ویلے کہندیاں نے او بے قدر تم تیر ازماؤ ہم جگر ازمائے. تو اپنے ہنر دا مظاہرہ کر لے اسی اپنے ایمان نو ازمانے دا مظاہرہ کر لینے ہاں. یہ میچ پہ گیا پتہ لگتا ہے کون جتدا ہے کون پاس ہوندا ہے کون فیل ہوندا ہے. سبحان اللہ. ہے بی بی زنیرہ اس ویلے کہندیاں نے ظالماں اکھاں دی کیڑی بات ہے مینوں تے ایمان چاہیدا ہے. اس بے ایمان نے دوویں سلائیاں بی بی زنیرہ دیاں اکھاں وچ پھیر دتیاں. بی بی زنیرہ دیاں اکھاں تڑک تڑک ہو کر کے باہر آ گئیاں. اے نچدا ہے ٹپدا ہے خوش ہوندا ہے. کہندا زنیرہ تیریاں اکھاں کدھر گئیاں؟ کہندی ہے بے اللہ لے لیاں نے میرے اللہ نے لے لیاں. کہندا اجے بھی اللہ دا نام لینی ہے. آکھ اس رب نو تینوں ایڈا ہی مان ہے رب تے تو اپنے رب نو آکھ تینوں اکھاں عطا فرما دے. بی بی زنیرہ نے اکھاں اتے ہاتھ رکھ لیا تے اپنے رب نال کال ملائی. کہندیاں نے یا اللہ اس بے ایمان کافر نے تیری خدائی دا مذاق اڑایا ہے. اللہ تو مینوں اکھاں نہ دیویں تے تینوں رب کنے کہنا ہے. اللہ مینوں اکھاں عطا فرما دے. بی بی زنیرہ نے اتنی کوک مار کے اکھاں تو ہاتھ ہٹایا تے اکھاں چنگیاں بھلیاں ہو گئیاں. زاد المعاد والا لکھی پیا ہے اللہ نے بی بی زنیرہ نو اکھاں دی بینائی عطا فرما چھڈی. اے دے بعد دس دیاں نے پوری زندگی میری اکھاں دی بینائی کمزور ہی نہیں ہوئی. سبحان اللہ. اللہ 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 نے اس قدر ان لوگاں تے انعام فرمائے. ہن اے دشمن ہکے پکے ہو کر کے رہ گئے. میں دسنا اے چاہنا اتنیاں تکلیفاں دتیاں جا رہیاں نے اتنے دکھ پہنچائے جا رہے نے مگر سنت اللہ اللہ دا طریقہ ایک پاسے رب سونے دا طریقہ اپنی جگہ تے. اللہ کریم نے جو فرمایا ہے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ میرا طریقہ ہے چلے آ رہا ہے فَلَن تَجِدَ لِسُنَّتِ اللَّهِ تَبْدِيلًا. میرا طریقہ بدلدا نہیں ہے. اللہ کریم نے فرمایا ان مع العسر یسرا فإن مع العسر یسرا. ہر تنگی دے نال آسانی بھی ہے ہر تنگی تو بعد آسانی بھی ہے. اللہ نے فرمایا اکو جے دن نہیں رہا کر دے. قرآن بولدا جے تلک الایام نداولها بین الناس. دن عدل بدل ہوندے رہندے نے. یہ اللہ سونے دا طریقہ ہے. ادھر ویکھنا ہن اللہ دن لوٹا رہا ہے. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن کعبۃ اللہ اندر بیٹھے ہوئے ادھروں ابو جہل ملعون آیا میرے نبی نو گالاں کڈن لگ گیا. حضور خاموشی نال بیٹھے رہے. میرے نبی نو ایویں حجاں ماردا ہے. میرے نبی آرام نال تشریف فرما رہے مگر اس ظالم نے ویکھیا ادھروں جواب کوئی نہیں آ رہا. یہ تے گل ہی کوئی نہیں کردا. اس ظالم نے پتھر اٹھایا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی پیشانی مندر مار حضور دی پیشانی تے ماریا. میرے نبی دا متھا پھٹ گیا ایویں خون دا فوارا نکلیا. ادھروں ایک لونڈی ویکھ رہی ہے ایک عورت قبیلے دی ویکھ رہی ہے اس منظر نو اپنے چھت دے اوتے چڑھ کر کے اس منظر نو ویکھ رہی ہے. ادھروں ویکھنے دے بعد حضرت نو زخمی ویکھیا شور
شور مچاندی ہوئی ایویں اپنی آبادی چو باہر نو دوڑی. حمزہ شکار تو واپس آ رہے نے نا, ادھروں آواز دیندی جا رہی ہے, کہندی بے حمزہ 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 آوازاں دیندی جا رہی ہے. کہندا کیوں کی گل ہے بی بی کی ہویا؟ کہندی میں تے اتنی گل پوچھنا چاہنی ہاں, محمد دے چچے جیوندے نے یا مر گئے نے؟ انہوں غیرت دلاندی, بڑی غیرت آئی. کہندا بی بی گل کی ہوئی؟ کہندی ہے تیرے محمد دا متھا ابو جال ورگا بلون پھاڑ جائے تے تسی بھی جیندے ہو تے تہاڈا جینا کادا ہے؟ یہ غصے نال نکلے. حمزہ بڑی شان ٹھاٹ باٹ نال اسد اللہ و اسد رسول, اللہ تے اللہ دے رسول دے شیر بنے. اسلام لے آنے تو بعد, اسلام تو قبل بھی بہادری دے جوہر ہونا چ موجود سن. اسے ویلے دوڑے دوڑے جا کے ابو جہل نال بات کر دے نے, مگر انہیں معقول جواب نہ دیتا, اور جا کے تلوار دی انی مار کے اسے جگہ تو ابو جہل دا متھا پھاڑ دے نے. سر پھاڑنے دے بعد اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو حاضر ہوئے. آگے کہندے نے بھتیجے خوش ہو جا, بھتیجے خوش ہو جا. حضور فرماندے نے چچا کادیاں خوشخبریاں؟ کہندے نے میں ابو جہل کولو بدلہ لے کے آیا, میں بدلہ لے کر کے آ رہا, میں زندہ ہوا, میرے بھتیجے دا سارا ابو جہل پھاڑ جاوے, میرا تے جینا کادا, میں بدلہ لے کے آیا. اور نال انہاں نوں آکھیا ہے کہ میں بھی محمد دے دین دیاں. حالانکہ غیرت تے حمیت دے پیش نظر اپنے بھتیجے نال محبت دے پیش نظر آکھیا ہے اسلام اجے تک قبول نہیں کیتا. کہندا انہاں نوں آکھیا کہ میں بھی محمد دے دین تے, کہندا اج دے بعد میرے محمد بھتیجے وال کسے بندے نے ہاتھ اٹھایا تے میں اودا ہاتھ کٹ دیاں گا, اگر کوئی بندہ اگے ودیا میں اودی گردن اڑا دیاں گا. یاد رکھو میں زندہ, میرے بھتیجے وال کوئی اگے نہ ودے. آ کر کے گلاں کردے نے کوئی اگے نہ ودے. آ کر کے گلاں کردے نے بھتیجا خوش ہو جا. اللہ دے نبی نے فرمایا چچو میرے بانے بھاویں سارا مکہ مکا دیویں, مکے دے سارے مشرک مکا دیویں, سارا ہی مکہ اجاڑ دیویں, مینوں تاں وی کوئی خوشی نہیں. کہندے نے خوشی کس طرح ہوئے گی؟ پیارے نبی نے فرمایا چچا کلمہ پڑھ لے تے میری خوشیاں خوشیاں. سبحان اللہ. حمزہ نے پھر کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. بعد اندر لبیاں چوڑیاں داستانہ, یعنی اسلام حضرت حمزہ اسلام لے آئے, اور انہی دن اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کر رہے نے اللہ عزت دے دے, اللہم اعز الاسلام, اللہ اسلام نو عزت عطا فرما. بے عمر ابن الخطاب او عمر بن الحشام, یا عمر بن خطاب دے دے یا عمر بن حشام دے دے. کی مطلب یا حضرت عمر بن خطاب دین دی سربلندی واسطے دے دے, تے یا اللہ سونیا ابو جہل دے دے. عمر بن حشام دا نا سی. حضور دعا کر رہے نے, مگر یہ رتبہ بلند ملا جسے مل گیا. ہر مدعی کے واسطے دار و رسن کہاں, اے ہر بندے دے مقدر نہیں جاگ دے. اللہ جے دے نصیب اچے کرے انہوں اللہ دین دی سمجھ عطا فرما دیندا ہے. کیا حضرت عمر بن خطاب تے اللہ دا انعام ہویا. اللہ دے پیارے نبی ادھروں دعا فرما رہے نے, ادھروں عمر پیارے نبی نو قتل کرنے دے ارادے نال تلوار میان چو ننگی کر کے نکلے. رستے اندر پتا چلیا ایک ساتھی ملدا ہے, کہندا عمر کدھر جا رہے ہیں؟ کہندا ہے میں محمد دا کم تمام کرن جا رہے ہیں. استغفر اللہ معاذ اللہ. اللہ دے نبی دے بارے اندر کہندا ہے. انہیں آخیا گل کی ہے؟ کہندا روز روز دا جھگڑا ہی مک جائے, وہ لوگ بے دین ہوندے جا رہے نے. کہندے نے بے دین دی گل کر دیو, تیرا بہنوئی تے تیری بہن فاطمہ, تیرا بہنوئی سعید, وہ دونوں ہی بے دین ہو چکے نے. انہیں بھی گل لائی تے عمر نو اگلا پاسا بھول گیا تے ادھر نو غصے پرے ہوئے دروازے تے پہنچ دے نے. خباب بن ارت قرآن پاک دی تلاوت کر رہے نے, انہاں نو پڑھا رہے نے, اور آواز عمر نے سن لئی. لیکن جدو دروازے تے دستک دیتی تے جلدی نال انہاں نے ویکھیا عمر آ گئے نے. خباب بن ارت گھر اندر چھپ گئے, اور
انہاں نے قرآن دے اوراق جلدی نال چھپا چھڈے، چھپا دیتے اور خود آرام سکون نال بہ گیا. آندے ہیں پوچھتے نے کی کر رہے سو، کی پڑھ رہے سو؟ کہندے نے کچھ بھی نہیں. اتنی بات کہی لیکن حضرت عمر نے اس ویلے خباب بن ارد دی آواز پہچان لی سی. فوری طور تے کہندے نے مینوں صحیح صحیح بات دس دیو. خباب بن ارد چھپے ہوئے لیکن ادھروں بہنوئی اور بہن نال الجھ گئے. بہنوئی نے بس اتنی بات کہی ہے اللہ دا سی قرآن پڑھ رہے ساں، ہاں جی اسی دین دیاں باتاں کر رہے ساں. انہیں کیا میری اجازت تو بغیر، حضرت عمر کہندے نے میری اجازت تو بغیر کیڑا دین لئی پھر دیو. اس سے اندر آ کے مار پٹائی کر دے رہے، شہید دے اتے چڑھ دوڑ دے رہے، انہاں نو اچھے طریقے نال بہت زیادہ سخت قسم دی یعنی پج پھب کے ایک مضبوط قسم دا جوان جویں انہاں نو پکڑ کے سزا دیندا ہے. اگوں بہن آندیاں نے، بہن دے اس زوردار طریقے نال انہاں نے تماچا ماریا، انہاں دے خون نکل آیا. اللہ اکبر اللہ. عمر حیران ہو کر کے کہندے نے اے بہن جیڑی میرا نا سن کے اگے بول نہیں سکتی سی اج مارا بھی کھا رہی ہے، اے کوئی نہ کوئی چیز ضرور ہے، بات ضرور ہے جیڑی بات نے انہوں اتنا پکیا کیتا ہے. فوراً کہہ دے رہے مینوں صحیح صحیح بات دس دیو، میں تانوں کچھ نہیں کہندا، کی کر رہے سو؟ جناب اتنی بات سن کر کے انہوں نے آکھیا سی اللہ دا قرآن اللہ دا کلام ہے وہ سکھ رہے ساں. جناب تلاوتاں ہو رہی نے، طاغا دیاں تلاوتاں ہو رہی نے. حضرت عمر سندے جا رہے نے، ادھروں قرآن پڑھیا جا رہا ہے. پڑھدیاں قرآن دے قاری پڑھن والے اتنے تک پہنچے رہنا انانی ان اللہ. سبحان اللہ. قرآن کتنا پیارا کلام ہے اللہ دا. کہندے نے انانی ان اللہ لا الہ الا انا فاعبدنی وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي. ایتھے ہی پہنچے حضرت عمر بول پے، کہنے لگے اے تے بڑا ہی عمدہ کلام ہے، اے تے بڑا ہی پیارا جا کلام ہے، محترم کلام ہے. مینوں جلدی نال محمد دا پتہ دسو. پیارے پاک نبی صلی اللہ علیہ وسلم کول جانا چاہتے نے. ادھروں صحابہ میرے نبی دے حضور کول موجود. اللہ اکبر. ایویں پیارے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دار ارقم اندر ادھروں محصور ہوئے ہوئے چھپ کر کے اللہ دے دین دیاں باتاں کر رہے نے. حضور صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ویکھیا عمر آ رہا ہے. عمر عرض کر دے اللہ دے نبی عمر آ رہا ہے. عمر حضرت حمزہ فرماندے نے جے اچھے راہ دے نال آ رہے بسم اللہ 100 ویری آوے، اگر غلط راہ دے نال آ رہے میں اپنی تلوار نال دی گردن اڑا دیاں گا. آن دے. اللہ دے نبی فرمایا او کیوں اے ہو جیاں باتاں کر دے ہو؟ عمر آ نہیں رہا، عمر بلوایا گیا ہے، عمر منگیا گیا ہے، عمر انو اللہ بھیج رہا ہے. آن دے عمر تے میری دعا بن کے آ رہے، دعا دی قبولیت ہو گئی ہے. اللہ سونے نے عمر نو گلے آئے. عمر آئے میرے نبی کول سارے آئے، میرے نبی دے مرید بن کے آئے. حضرت طلحہ زبیر آئے، حضرت پیارے جناب حضرت پیارے ابو بکر آئے، حضرت عثمان آئے مرید بن کے آئے. مگر لوگوں عمر آئے میرے نبی دے مرید بھی بن کے آئے، میرے نبی دی مراد بھی بن کر کے آئے. مراد پیغمبر حضرت عمر رضی اللہ تعالیٰ نماز دا ویلا ہویا. حضرت عمر عرض کرتے نے اللہ دے نبی نماز کتھے پڑھاں گے؟ حضرت فرمائے ایتھے ہی نماز ادا کری دیے. کہندے نے کیا کعبۃ اللہ اندر اللہ دے گھر اندر نماز نہیں پڑھی دی؟ پیارے نبی فرمایا مکے دے مشرک نماز پڑھن نہیں دیندے. حضرت عمر اسی ویلے کہندے نے اللہ دے نبی میرے اگے اگے چلو. عمر حفاظتاں کردا ہویا میرے نبی دے آسیوں پاسیوں جا رہے، نالے کہندے جا رہے. کسے بندے نے اپنے بچے یتیم کروانے ہون، اپنی عورت نو بیوہ رنڈی کروانا ہوئے، آوے عمر دا راہ روکے میں گردن اڑا دیاں گا، ذرہ لحاظ نہیں کرنا، آؤ میرا راہ روکو. حضرت عمر میرے نبی دے ارداگرد تلوار نو لہراندیاں ہویاں بیت اللہ اندر پہنچے. ہن نماز ادا کیتی ہے. نالے اللہ دے نبی نو آکھرے نے حضرت عمر دے کلمہ پڑھنے اندر تے نہ پڑھنے اندر فرق کی
ہویا جی اجے بھی نماز اندر وڑ کے پڑھنیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر فرماندے نے عمر کلمہ پڑھیا ہے ہن نماز اج دے بعد بیت اللہ اندر ادا ہوئے گی اے بیت اللہ اندر نماز پڑھی جا رہی ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اسلام لے آئے الغرض میں عرض کر رہا کہ میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو انہوں نے اپنا نمائندہ بھیجے آئے ابو ولید میرے نبی کو لائے آگے کہندے نے اے میرے بھتیجے محمد اے بھی رشتہ داری اندر چچا لگدا ہے کہندا ہے میرے بھتیجے محمد اگر تینوں دولت چاہی دیے دنیا دا امیر ترین آدمی تینوں بنا دینے ہاں اگر تینوں عزت چاہی دیے اسی تینوں عزت دے دینے ہاں او مقام دے وانگے جڑا دوسرا کسے دا نہیں ہوئے گا اگر سرداری چاہی دیے اپنے قبیلے دا سردار منن واسطے تیار ہاں جناب اگر بادشاہ چاہی دیے تینوں اسی بادشاہ بنا لینے ہاں دستو جیڑی گل قبول کرنا چاہندے ہو قبول کر لو مگر تفرقہ نہ ڈالو لوگاں دے اندر آپس اندر یعنی آپس اندر چپکلش پیدا نہ کرو میرے پاک نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی سن دے گئے اے سنان دے گئے اے باتاں ابو ولید کر دے گئے میرے نبی سن دے گئے انہیں اپنی باتاں مکمل کی دیاں حضرت فرما دے میری سنو کہندہ ہے بالکل سناں گا پیارے نبی نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم کتاب فصلت آیات قرآنا عربیا لقوم یعلمون حضور اپنی گل تے کرنی نہیں سی آپ نے فرمایا میں جیڑی بات کرنا اے میری گل سن لے محمد دی بات خدا دی بات ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ دے نبی رب دیاں گلاں دس دے نے اللہ دے نبی رب دے آرڈر نو بیان کر دے نے زبان مصطفیٰ دیے کلام خدا دیے سبحان اللہ اللہ دے پیارے نبی قرآن پڑھ دے جا رہے نے آپ فرماندے نے آمین پہلے پیارے نبی نے بسم اللہ پڑھنے دے بعد فرمایا آمین تنزیل من الرحمن الرحیم آپ پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم آمین تنزیل من الرحمن الرحیم فرمایا ایک جڑی کتاب ہے رحمان اور رحیم دی طرف نازل شدہ کتاب ہے کتاب فصلت آیات اے دیاں آیتاں بالکل واضح طور تے کتاب یعنی وضاحت والیاں نے تفصیل والیاں نے قرآن عربیہ قرآن عربیہ ایک قرآن دیاں آیتاں تے عربی زبان اندر عربی قرآن دیاں آیتاں سبحان اللہ کنا واسطے لقوم یعلمون سمجھن والی جانن والی قوم واسطے بشیرا ونذیرا سبحان اللہ بشارت بھی نبی دین والے اور ڈرانے والے بھی جہنم دے عذاب تو فَأَعْرَضَ أَكْثَرُهُمْ فَهُمْ لَا يَسْمَعُونَ فرمایا سونیا تہاڈی ڈیوٹی صرف بشارتاں جنت دیاں دینیاں جہنم دی اگ تو ڈرانا ہے اے دے علاوہ اگر یہ لوگ بات نہیں مندے فَأَعْرَضَ أَكْثَرُهُمْ فَهُمْ لَا يَسْمَعُونَ یہ تے اکثر لوگ ہی اراض کر دینے اور اکثر گل سن دے بھی نہیں نے وَقَالُوا قُلُوبُنَا فِي أَكِنَّةٍ مِّمَّا تَدْعُونَا إِلَيْهِ
یہ کہندے نے جی ساڑے دل اندر پردہ ہے، ساڑے دل غافل ہو گئے نے نا اس دعوت تو جس طرف تسی بلاندے ہو نا۔ ہن قرآن سن کر کے قوم دے کول گیا، اپنی قوم دے کول جا کے کہندے جناب جو ہی اپنی قوم دے قریب داخل ہویا ہے فوراً لوگ ویکھدے ہی کہندے نے ابو ولید جیڑا چہرہ لے کے گیا سی ہن او ایدا چہرہ نظر نہیں ہوندا، اور ہی چہرہ لے کے آیا جڑا چہرہ اتھو لے کر کے گیا سی۔ اے دے تو پوچھیا گیا تے جواب اندر کہندے کی میں دیکھنا ذرا توجہ فرمانا جناب جواب اندر کی کہی جا رہے نے۔ ابو ولید کہندا ہے میں ایہو جا کلام سن کر کے آیا اے دے نال دا کلام کدی میں سنیا تک نہیں، ایہو جا کلام نہیں سنیا، ایہو جا کلام سن کر کے آیا اور نالے آکھیا مینوں اے دے چو سبق ملیا ہے۔ میں تانوں مشورہ دیندا جے مفید مشورہ کہ محمد نو دے حال تے چھڑ دیو، او دا راہ نہ روکو۔ اگر کسے نے قتل کر دیتا تے قتل تہاڈے تے نہیں آئے گا، اگر وہ کامیاب ہو گیا غالب آ گیا او دی بادشاہت تہاڈی بادشاہت ہوئے گی، او دی عزت تہاڈی عزت ہوئے گی، او دا وقار تہاڈا وقار ہوئے گا۔ اللہ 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 مگر او دا راہ نہ روکیو، اونوں دے حال تے چھڑ دیو۔ فوراً بولے مشرک کافر کہندے نے ابو الولید تے بھی خدا دی قسم جادو چل گیا ہے۔ استغفر اللہ جنوں سمجھ آ جاوے او دے بارے چ کہندے سن اے دے تے بھی باز اللہ محمد دا جادو چل گیا صلی اللہ علیہ وسلم۔ ہن جناب پیارے پاک نبی دا حضور دے منن والیاں دا مکمل بائیکاٹ کر دیتا گیا ہے، حالات سنگین کر دیتے گئے، سکیماں بنائیاں جا رہیاں نے حضرت نو ایذاواں پہنچانے دیاں۔ میرے پاک نبی تے دور اے وہ جے آیا 3 سال تک میرے نبی سے ابی طالب دی گھاٹی اندر محصور رہے۔ ان دنوں اندر میرے پاک نبی دی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، انہاں دیاں بیٹیاں حضرت رقیہ، حضرت ام کلثوم، حضرت زینب اور فاطمہ، انہاں نے پتے کھا کے گھا کھا کے گزارے کیتے، گٹھلیاں کھجوراں دیاں منہ اندر رکھ کے پانی پی کے اللہ دے شکریہ ادا کیتے۔ اس قدر مصائب اور جناب پریشانیاں نال دو چار میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اتھوں تک کہ وہ صحیفہ جدے تے جناب اللہ دی توحید اور نبی دی رسالت دی بات لکھی ہوئی سی وہ صحیفہ چاک کر دیتا گیا ہے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے وہ صحیفہ منگوایا، لیکن ویکھنا اللہ دیاں کس قدر اللہ تبارک و تعالی دیاں قدرتاں کہ اللہ دا جتھے جتھے نام موجود ہے اللہ دا نام باقی ہے، اللہ دا نام وہ جناب کیڑیاں مکوڑیاں نے نہیں کھادا۔ اس بات نو سننے دے باوجود، سب کچھ ویکھن دے باوجود، معجزات ویکھنے دے باوجود پھر بھی وہی گل کہندے سن جس بات دا قرآن نے ذکر کیتا ہے وَإِن يَرَوْا آيَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ۔ ویکھ دے سن جدوں بھی کوئی معجزہ، کوئی آیات، کوئی نشانی، کوئی دلیل ویکھ دے سن مگر کہہ دیندے سن وَيَقُولُوا سِحْرٌ مستعمر، ایتھے جادو ہے جڑا ہوندا ہی رہندا ہے، او دیاں باتاں کردے نے، ایتھے جادو دی گل ہے۔ اتنی گل سننے تے ویکھنے دے باوجود پھر بھی ابو طالب کول وفد لے کر کے گئے۔ آخری وفد ابو طالب کول جان والا کہندے نے ابو طالب اپنے بھتیجے نو آکھ دے ساڈے خداواں دی توہین نہ کریا کرے ورنہ اسی برے پیش آواں گے۔ ابو طالب نے پیارے نبی نو سمجھایا بھتیجا ویکھ دشمنیاں والی بات ہے، مگر پیارے نبی نے آکھیا چچا میرے ہاتھ تے سجے پاسے سورج رکھ دیتا جائے، کھبے ہاتھ تے چاند رکھ دیتا جائے، مگر میں اللہ دے دین دی تبلیغ تو پھر بھی نہیں رک سکدا۔ پیارے نبی نے جواب دے چھڑیا، کہندے نے پھر میں اس بارے کی کر سکنا، پھر بھی بھتیجا سی ہمدردی اور جناب نا حضور صلی اللہ علیہ وسلم دا درد بڑا انہاں دناں اندر اے آخری وفد جانے والا ابو طالب کول، اے دے بعد ابو طالب بیمار ہو گئے، بیماری دے عالم اندر مرض بڑھتا گیا، جوں جوں دعا کی مرض بڑھتا جا رہا ہے، ہن بستر مرگ تے لیٹ گئے۔ اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے محبوب چچا ابو طالب
طالب کول پہنچے، کہندے نے چچا کلمہ پڑھ دیو، انکار کر رہے نے، کہندے نے چچا کن وچ ہی کلمہ کہہ دیو، میں اللہ دے حضور لڑائی کر لواں گا، کی مطلب مجادلہ کر لاں گا، رب نال جھگڑ لواں گا۔ پیارے پیاریاں نال جھگڑ کر کے بھی بات منا لیندے نے، منتاں ترلیاں نال بھی منا لیندے نے، کی مطلب عرضاں لاندا رواں گا اللہ دے حضور، عرضاں لاندا رواں گا اللہ نال، میں اس معاملے اندر جھگڑا کی مطلب رب نال اس معاملے دا تعلق جوڑ لواں گا، اپنے رب نو منا لواں گا، مگر کلمہ کانے چ کہہ دیو نہیں کلمہ پڑھ رہے، کہندے نے مینوں عورتاں تو ڈر لگدا ہے، تانے دین گیاں، اپنے پیو دادا دا دین چھڑ کے مریا ہے، اس کر کے میں جاننا بھتیجا تو سچا، تیرا دین سچا، مگر میں کلمہ نہیں پڑھاں گا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم رو رہے نے، حضور بار بار کلمے دا آکھ رہے نے، اللہ دے نبی آکھ رہے نے جدوں تک میرا اللہ مینوں روک نہ دے ادوں تک میں کلمہ پڑھن واسطے آکھ دے ہی رہنا ہے۔ ہن اللہ کریم نے قرآن نازل فرمایا، سورۃ توبہ 11واں سپارہ، فرمایا 113 نمبر ایت اندر، فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، کسے نبی واسطے بھی جائز نہیں کہ او بندے جڑے ایمان لے آئے نے نہ انہاں ایمان والیاں واسطے جائز ہے ان یستغفروا للمشرکین، کہ مشرکاں واسطے مغفرت دی دعا کرن، مغفرت طلب کر دے پھر، فرمایا ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم، ہمیں جتنا ہی کوئی قریبی کیوں نہ ہوئے، جدو دے واسطے ہدایت واضح ہو جائے، ہدایت ہو دے واسطے ہمیں وضاحت کر دے وے، او دے سامنے ہدایت کھل جائے، اے دے باوجود بھی جیڑا بندہ ہدایت تے نہ ہوئے، کلمہ نہ پڑھے، جتنا قریبی کیوں نہ ہوئے، نبی دا رشتہ دار کیوں نہ ہوئے، نبی دا بیٹا کیوں نہ ہوئے، نبی دا باپ کیوں نہ ہوئے، نبی دا چچا کیوں نہ ہوئے، اللہ نے فرمایا اے جائز ہی نہیں، حق ہی نہیں بندا ان یستغفروا للمشرکین، کہ مشرکاں واسطے مغفرت طلب کرن۔ پیارے نبی کول اے بھی تے قرآن دی وحی نازل ہوئی، اللہ نے فرمایا میرے محبوب ایڈے پریشان کیوں ہو رہے ہو، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء، اللہ دے نبی آنسو بہاندے ہویا، حضور رو کر کے میرے نبی گھرے آ گئے، ادھروں حضرت علی آئے اگلے دن، حضرت علی دی آنکھاں چوں آنسو جاری نے، آدھیاں کہندے آندے نے قد مات عنک یا رسول اللہ، اللہ دے نبی تہاڈا چچا فوت ہو گیا ہے، اے نہیں کہندے میرے ابو فوت ہو گئے، نہیں چچے دیاں بھتیجے نال محبتاں دا حوالہ دیندے نے، قد مات عنک یا رسول اللہ، اللہ دے نبی تہاڈا چچا فوت ہو گیا ہے۔ حضور فرماندے نے علی میرے اللہ نے منع فرما چھڑیا ہے، مشرک واسطے دعا نہیں کرنی، ہن میں کی کر سکنا، ٹویا کھٹ کے اپنے ابے نو پور چھڈ، اللہ اکبر۔ حضرت علی فرماندے نے زندگی اندر بڑے صدمات آئے مگر سارے بھول گئے، اے صدمہ بھولن والا نہیں، جدو اللہ دے نبی آکھ رہے سن فاواری علی، علی ٹوا کھٹ کے انہوں پور چھڈ، بغیر جنازے دے پورے آ گیا۔ اس ویلے کہندے نے بڑیاں تکلیفاں، مینوں بڑا ہی دکھ پہنچیا، قرآن کہندا ہے انہاں واسطے دعا ہی نہیں کرنی، انہم اصحاب الجحیم، او تے جہنمی نے، او جہنم والے نے۔ حضور صلی اللہ علیہ وسلم دے پیارے محبوب چچا دی وفات ہو گئی ہے، حضور نو بڑا صدمہ آیا، ٹھیک ابو طالب دی وفات دے تنہ دنہ بعد سیدہ خدیجہ جوار رحمت اندر چلیاں گئیاں، سیدہ خدیجہ وفات پا گئیاں، میرے نبی نو غم ہی غم آ رہے نے۔ اس سال دا نام عام الحزن رکھیا گیا ہے، یعنی غم والا سال مشہور
منظور ہویا. اسے سال دے آخر تے پیارے نبی نے حضرت سودا نال شادی فرمائی. حضرت سودا نے چند سالاں بعد اپنی واری سیدہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نو ہبا کر چھڈی. اللہ دے پیارے پاک پیغمبر تے مصیبتاں دے پہاڑ ٹوٹے ہوئے, اللہ دی طرفوں کامیابیاں دیاں بشارتاں آ رہی نے. اللہ دا اعلان ہو رہا ہے. اللہ فرما رہے نے وَلَقَدْ سَبَقَتْ كَلِمَتُنَا لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ. اے میرے محبوب, اللہ ایک گل لکھ چکے ہے, ایک گل سبقت لجا چکی ہے, اللہ دا فیصلہ ہو چکے ہے. کیڑا فیصلہ؟ لِعِبَادِنَا الْمُرْسَلِينَ, بھیجے گیا نال اللہ ضرور مدد فرمائے گا. اللہ اپنے برگزیدہ پیغمبران دی ضرور مدد کرے گا. انہم لہم المنصورون, او تے مدد کیتے گئے. وَإِنَّ جُنْدَنَا لَهُمُ الْغَالِبُونَ, اللہ فرماندے نے ساڈے لشکر غالب آ کر کے رہن گے. وَتَوَلَّ عَنْهُمْ حَتَّى حِينٍ, سونے اینا تو مکھی موڑ لو ایک وقت مقرر واسطے, انہاں دا خیال ہی نہ کرو. وَأَبْصِرُهُمْ فَسَوْفَ يُبْصِرُونَ, فرمایا ویکھو تسی بھی انتظار کرو, اے بھی تے ان قریب جڑا انہاں نال ہوئے گا ویکھ ہی لین گے. أَفَبِعَذَابِنَا يَسْتَعْجِلُونَ, جڑے عذاب دے بارے اندر شور مچا رہے نے, او دی جلدی طلب کرنے دا آکھ رہے نے, کہندے نے آ جاوے عذاب جدیاں دھمکیاں دے رہے ہو. اللہ فرمایا فَإِذَا نَزَلَ بِسَاحَتِهِمْ, جدو انہاں دے صحنہ اندر, ویڑیاں اندر, انہاں دیاں حویلیاں اندر عذاب نازل ہو گیا. فَسَاغَ سَبْعُ الْمُنذَرِينَ, پھر ہو گئے ڈرائے گئے والی صبح وچوں جنہاں نے نہیں اللہ دے نبیاں دیاں گلاں نو منیا. اللہ دے نبی ڈراونیاں دیندے سن, جہنم دے عذاباں دیاں ڈراونیاں, ان لوکاں نے نہیں منیا. فرمایا ان لوگاں دے وچوں ہو گئے. اللہ فرمایا سَيُهْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ, ان قریب وہ وقت آئے گا میرے محمد دے ساتھیو, تہانوں اللہ فتح عطا فرمائے گا. تہاڈے دشمن شکست خوردہ ہو کر کے دوڑیں گے, پیٹ پھیر کر کے بھاگ جان گے. فرمایا وَيَوْمَئِذٍ يَفْرَحُ الْمُؤْمِنُونَ بِنَصْرِ اللَّهِ, فرمایا اس دن خوش ہو جان گے مومن. کیدے نال؟ بنصر اللہ, اللہ دی مدد نال. اللہ دی مدد مومنہ دے نال ہی. اللہ نے پھر کامیابیاں فرمائیاں, دنیا آخرت دیاں کامیابیاں نے انہاں دے قدم چومے. اللہ نے انہاں نو کامیاب فرمایا. ایتھے تک 6 خطبے جناب حضور کی مکی زندگی. انشاءاللہ ایتھوں ہی بات طائف دا مظلوم مبلغ, حضور پھر طائف دا منہ کر دینے. آپ طائف دیاں وادیاں اندر, طائف دے پہاڑاں اندر, طائف دیاں بستیاں اندر جا کے پیارے نبی تبلیغ کر دینے. اوتھے پیارے نبی نال کی سلوک ہویا. پھر اللہ نے پیارے نبی تے انعام کی فرمائے او دے بدلے اندر. حضور نے کنج دیاں دعاواں کیتیاں, رب نے آپ دیاں دعاواں نو کیویں قبول فرمایا. اے لمبی داستان اگے انشاءاللہ چھڑ رہی ہے. 4 جمعے میرے بقایا نے. ہاں جی, ایتھوں شروع کریں گے انشاءاللہ طائف کا مظلوم مبلغ. ایتھوں بات اگلے جمعے شروع کر دیاں گے. وآخر دعوانا ان الحمدللہ رحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفى الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا
ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا